جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال نیں سب دوست ویراں متراں دا؟ جناب چیک کرو اج جرمن شیفرڈ فیمیل، ٹھیک اے جی، سٹاک کوڈ دے وچ، صحیح اولڈ سٹاک کوڈ سٹائل دے وچ، فل ٹاپ لائن، بینڈ، ہیڈ شیڈ واضح آ، ٹھیک اے۔ جولی ناں تے جولی نوائی ہوئی سیگی، جولی اج لے کے جا رہے آں جی میٹ کروان واسطے۔ جولی گڈ گرل۔ ٹھیک اے جی، رات the time آ اور اج ڈیٹ ہیگی آ 19 اپریل 2022۔ ایہہ فیمیل لئی ثاقب بھائی واسطے، ٹھیک اے۔ ثاقب بھائی اپنے فیصل آباد دے نیں جناب، تے ایہہ فیمیل جا رہے آں اج اسیں فیصل آباد جھنگ روڈ تے۔ وسیم بھائی اپنے نیں، دوست نیں اپنے، اوہناں دے کول جا رہے آں لانگ کوٹ میل کولوں میٹ کروان واسطے۔ تے ان شاء اللہ تعالیٰ دعا جی اللہ خیر کرے، اوتھے جدوں پہنچاں گے، فیمیل نوں کراس کرواواں گے، اوہ وی تہانوں ویڈیو شیئر کراں گے۔ عدنان بھائی، اک دفعہ ذرا تسلی نال نا، گڈی دیاں لائٹاں تے ویڈیو بنا رہے آں، ذرا فیمیل چیک کرا دیو۔ ٹاپ لائن ویکھو، اسیں کوئی اجے ایہدا سٹرائیک وی نئیں کروایا کتی نوں، ٹھیک اے، فیر وی جیہڑا نا اپنا آپ جیہڑا فیمیل ہیگی اے واضح کردی، چیک کرو تسیں، ٹھیک اے۔ صحیح اولڈ سٹائل دے وچ ہیگی اے، ٹاپ لائن بڑی پیاری اے، ہائٹ بڑی اچھی اے فیمیل دی۔ تسیں ویکھو تے ایہدی جیہڑی ہائٹ اے، شولڈر ہائٹ اے، میرے ایہہ گھٹنے نالوں وی تقریباً اک گٹ اچی اے۔ تہانوں میں ناپ کے دسدا، ایہہ اک، دو، تن، تقریباً تن گٹھاں تے کوئی 1-2 انچ جیہڑی ایہدی ہائٹ اے، بڑی اچھی فیمیل ہیگی آ اور ہیگی وی کنفرم بریڈر آ۔ ایہہ جا رہے آں جی میٹ کروان واسطے، ٹھیک اے۔ اور اس فیمیل دا ہی اک واقعہ ہور جیہڑا ساڈے نال گزریا، جانا سی اسلام آباد سیگا، مگر بندہ سانوں نا گولی کرا گیا۔ دو دفعہ بندہ سانوں گولی کرا کے گیا وا تے گولی دی ہن ویڈیو بنے گی نیکسٹ ود پروف، ہر شے تہانوں دکھاواں گا کداں بندے نے سانوں گولی کرائی۔ پہلے 30,000 دا ٹیکہ لایا، ہن فیمیل میٹ کران دا کہیا۔ اوہنے اک گروپ بنایا، واٹس ایپ گروپ وارم ٹائیگر کینل، اوہدے وچوں جی جدوں گل بات ہوئی، ایہنے مینوں ویڈیو کال تے بندے نوں لیا، اسیں نکلن لگے سی، "یار ڈاکٹر یہ دیکھ لے، یہ کتی جو ہے نا، کتا وہ ہو گیا بیمار۔" ٹھیک اے، اوہ کتا بیمار، میں کہیا ہن تے بیمار ہونا ہی سی نا، اسیں تے پہلے وی ایدھر جانا سی، صرف چیک کر رہے سی بندے نوں، بندہ کردا کی آ۔ ہن معافی نئیں ہیگی، اگے معافی مل گئی سی، 30,000 دا نقصان کر کے میں برداشت کر لیا سی۔ ہن ود پروف ہر شے سکرین شاٹ دے نال ان شاء اللہ تعالیٰ ویڈیو بنے گی۔ مگر اس ویڈیو توں پہلے اپنا موڈ خراب ہووے، جیہڑے کہ دوست نویں نیں، چینل نوں پہلے سبسکرائب کر دیو، نال ہی بیل آئیکن نوں پریس کر دیو تاکہ ارسلان بھائی دے اچھے اچھے وی لاگز تہاڈے تک پہنچدے رہن۔ چلدے آں وسیم بھائی دی طرف، ملوانے آں سب توں پہلے وسیم بھائی نال۔ تقریباً اک سال بعد ملاقات ہونی اے۔ میری شادی دی فوٹوگرافی جنی وی سی، ساری وسیم بھائی نے کیتی سیگی۔ بڑے اچھے تے نائس مین نیں۔ چلدے آں ہن ایہنوں فیمیل نوں لے کے میٹ کرواؤندے آں تے باقی گلاں کچھ اوتھے بہہ کے کراں گے تے نیکسٹ فیر تہانوں جیہڑا وی لاگ ہوئے گا اوہدے وچ ساری ڈیٹیل دساں گا۔ اس وقت تک پہلی ریکویسٹ، چینل نوں سبسکرائب، نال ہی بیل آئیکن پریس تاکہ نویں ویڈیو آسانی نال ٹھک ٹھک ہوندی رہوے۔ اوکے عدنان بھائی۔ ٹھیک اے، پہنچ گئے آں۔ Julie, good girl. ٹھیک اے، ایہہ جولی اے، ایہہ ناٹ ہوئی ہوئی اے تے ایہہ جولی اے تے تہانوں نال میل وی چیک کراؤندے آں جی، ٹھیک اے۔ ایہہ میل آ، گیرے چھڈ دے، ڈھلا کری جا گیرے۔ ٹھیک اے جی، ایہہ گیرے اے تے ایہہ وسیم بھائی دے کول اسیں جناب پہنچے آں۔ جناب، ایہہ وسیم بھائی نے گھر دا رکھیا ہویا بچہ میل آ۔ ایہہ 19 تریک والے دن، تہانوں پہلے وی ویڈیو دسیا، گھروں نکلن لگے اسیں جناب، جدوں نکلے آں تے دس دتا سارا جناب، ٹھیک اے۔ تے ایہہ گیرے کولوں ہو گئی، ٹھیک اے۔ ایہہ جولی تے ایہہ نیں وسیم بھائی۔ السلام علیکم وسیم بھائی۔ جی، وعلیکم السلام۔ وسیم بھائی، سب سے پہلے تو ہم آپ کا نا دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتے ہیں کہ آپ نے ہمیں اس قابل سمجھا کہ اپنا ووٹ آپ نے ہمیں دیا ہے۔ ایتھے ٹھیک نظر آ رہے ہیں۔ وسیم بھائی، پہلے تو فوٹوگرافی کیسی جا رہی ہے؟ بہت اچھی جا رہی ماشاءاللہ۔ ہاں جی، تے شوق کیسا جا رہا ہے نال؟ شوق تہاڈے سامنے ہی اے۔ ماشاءاللہ، زبردست، بڑا چھوٹا جیہا بچہ تسیں تیار کیتا تے میں تقریباً سال بعد ہی ویکھیا جی۔ ہاں جی، بالکل، سال بعد تسیں تشریف لے آئے۔ زبردست تیار ہو گیا جناب۔ ہم آپ کا ایک دفعہ پھر سے دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتے ہیں۔ جیویں الیکشن والے نئیں کہندے؟ بہت شکریہ۔ تے الیکشن والے وی لعرے ہی لاندے تے۔ تے وسیم بھائی، ٹھیک اے، اسیں تہانوں آن the record کہہ رہے آں جناب، 19 اپریل 2022 نوں فیمیل میٹ ہوئی آ۔ جی جی۔ جس دن فیمیل the time پورا ہو جانا وا، ان شاء اللہ تعالیٰ آپاں تہانوں فیر لائیو وی دکھا دینی آ۔ اسیں لوکاں والا کم نئیں کرنا، ٹھیک اے نا؟ اسیں ایہہ نئیں کہنا۔ او نئیں نئیں، اسیں ایہہ نئیں کہنا بھائی کہ ایہہ سوئی نئیں، ایہہ ماجھے مر گیا، فلانا ہو گیا۔ بھائی جی، آہ جولی کھڑی جے، ٹھیک اے۔ ایہہ اسیں ہور وی لے لاں گے وسیم بھائی، میل تسیں وی ہور لے لو گے۔ تعلقات، یاری دوستی، بھین بھرا بندی جیہڑی ایہہ نئیں لبھدی۔ بالکل صحیح۔ ٹھیک اے نا؟ اسیں تہاڈے نال نئیں کرن لگے۔ اک بچہ وی دوے نا، اوہ وی تہاڈا۔ پہلاں تہاڈا، تسیں ہاں کرو گے، ٹھیک آ، تسیں انکار کر دیو گے تے جناب عالی ایہہ اس توں بعد ساڈا ہوئے گا۔ لائٹ چلا، لائٹ چلا، وسیم۔ ہاں جی، لائٹ چلاؤ ذرا، گل بڑی ایموشنل جیہی اے تے بڑے سوہنے لائٹ چ نظر آ رہے سی، ٹھیک اے نا؟ ایہہ آن the record بھائی گل کر رہے آں کہ اک بچہ وی دوے نا، اوہ وی تہاڈا جے۔ چلو۔ میرے کول فیمیل میٹ کرا کے لے گئے سی جرمن کولوں، نویں لاہور دے بندے، اکو ناٹ کرائی، تن بچے دتے اوہنے، مینوں ویڈیو بھیجی۔ مینوں جوڑا دینا سی، نارمل جیہی السیشن جیہی فیمیل سی۔ اچھا۔ کہندا ویڈیو بھیجی، ارسلان بھائی جوڑا مر گیا تے اک بچہ بچیا۔ میں کہیا یعنی میرے حصے دے مر گئے وے جے۔ اک بچہ کہندا بھائی تسیں لے لو، میں وی ساڈے حصے دے مر گئے۔ ہاں، ٹھیک۔ تے جناب ہن دعا، اللہ خیر کرے، نصیب۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ بہت شکریہ وسیم بھائی۔ پہلے وی وی لاگ بنایا گھروں سٹارٹ ہون لگے، میں دسیا کہ وسیم بھائی ول جا رہے آں۔ اچھا۔ تے امید کراں گے انشاءاللہ تعالیٰ کہ اک اچھی نسل پروڈیوس ہوئے گی جناب، تے انشاءاللہ جی، اس نویں دنیا تے آئے گی، اس مہنگائی دے دور چ آئے گی، ٹھیک ہے۔ ہاں، مہنگائی دی جان چھڑائے گی۔ جان چھڑائے گی۔ ٹھیک ہے دوستو، تے بہت شکریہ۔ جیہڑے وی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر دیو۔ ویکھیا، ہن دیکھیو تسیں، ہن دیکھیو لائٹ دیکھیو کیسی ایڈجسٹ ہوندی ہے۔ ٹھیک ہے، ہن فوٹوگرافر دے ہتھ آئی ہے نا۔ تے آصف بھائی اپنے نال نیں جناب، ٹھیک آ۔ آصف بھائی وی بلانگ کردے آ فیصل آباد توں۔ سپیشلی تکلیف دتی بھائی نوں کہ فیمیل کراس کروانی سی تے آصف بھائی ساڈے کول پہنچیا جناب۔ کوئی نہیں جی، تسیں بھائی ہو۔ ٹھیک ہے، تے وڈے نہیں، چھوٹے ہی یار۔ میری سن 95 the date of birth آ، تسیں میرے توں وڈے ہی ہونے آ۔ تے چلو، ایہہ آصف بھائی جناب عالی اپنے کول ایتھے پہنچے آ، ٹھیک آ، فیمیل میٹ کروانی سیگی۔ تے اسیں اکثر اوقات ایہہ وی چیزاں ویکھیاں نیں، جس طرح وسیم بھائی نے وی چیز فیس کیتی کہ لوک فیمیل لے کے آندے آ، فیر اوہ ظاہری گل آ میٹ نہیں ہوندی ہیگی، اوہ تھوڑا جیہا انسان نوں اپنا کردار، کوئی تجربہ لانا پیندا ہیگا۔ تے اسیں اوہی چیز نوں پہلے اسیں ڈسکس کیتا، فیر اسیں آصف بھائی نوں کال کیتی جناب، ایہناں نے ساڈے اک فون دے اتے ساڈی محبت دے نال جناب ایتھے پہنچ گئے، ساڈے توں پہلے پہنچے ہوئے سی کہہ لو۔ تے اسے طرح جناب عالی جے کوئی آصف بھائی دے کولوں فیصل آباد دے، آصف بھائی باہر چل جاؤ گے؟ ٹھیک ہے۔ بالکل جی۔ جے کوئی دوست ویر مثال آ کہ اپنا فیمیل میٹ کراؤنا چاہندا، جس طرح لوک بولی توں گلٹیر کراؤندے آ، گلٹیر توں بولی کراؤندے آ، تاں میٹ نہیں ہوندی ہیگی۔ تے آصف بھائی دے ہتھ چ بڑا ہنر آ، بڑی شفا، بڑی شفا وا، بڑی شفا وا، یقین کرو، ٹھیک ہے نا۔ تے تسیں، مذاق نہیں کردا، تسیں کانٹیکٹ کرو تے جے تسیں فیصل آباد توں باہر وی فیمیل لے کے جانا چاہندے ہو، تہاڈے نال وی چل جان گے، تہانوں فیمیل میٹ کرا دین گے۔ تسیں کہو گے نا کہ بھا جی میرے کول بولی آ تے میں چاہنا وا ایہنوں میں روسی نال کراس کراواں۔ ہتھ تھوڑا جیہا۔ تے ایہنوں میں کداں کراواں، ایہنوں میں کداں کراواں؟ تے تسیں آصف بھائی نال کانٹیکٹ کرو گے۔ اسیں اس چیز دی شہادت دینے آں، وسیم بھائی تے میں آن دی ویڈیو، وسیم بھائی ایداں ہی ہے نا؟ بالکل جی، بالکل۔ کہ اسیں جناب شہادت دینے آں تے ایہہ جناب تہانوں کروا دین گے، ٹھیک ہے؟ ہاں جی، فیمیل نہ وی ہیٹ تے ہوئی تاں وی کرا دین گے۔ تاں وی کرا دین گے۔ یعنی کہ اینا تجربہ جے، اسیں کہہ لو کہ سانوں 7-8 سال تے ہو گئے سانوں ویکھدے آں۔ ایہہ دساں گل کی ہے؟ ایہہ مارکیٹ نہیں ہو رہی ہے، ذلیل ہو رہے۔ نہیں، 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 آصف بھائی، پتہ کی گل ہے؟ نہیں، آصف بھائی، دیکھو، کوئی وی فن ہے نا۔ ایہہ جیہڑا کہہ رہے نا فیمیل نہیں ہیٹ تے، تے نہیں، نہیں، اوہ نہیں، اوہ تے غلط گل ہے، اوہ تے ظلم ہے، ایہہ گل نہیں۔ شغل لگے بھائی۔ فیصل آبادی، اوہناں نوں وی پتہ وا شغل۔ ساڈا جیہڑا فیصل آباد نا، ایہہ بہت چھیتی گل پک کردا۔ ہاں جی۔ نہیں، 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 اوہ تینوں پتہ شغل لگے ہوئے آ۔ تے جیہڑا وی کوئی دوست وی شہروں باہر وی ہووے نا، تہاڈے کول فیمیل نہ کراس ہوندی ہووے، میل کول نہ ہوندی ہووے، تسیں انشاءاللہ تعالیٰ تہاڈی اک کال دے اتے سروس تہاڈے کول ہیگی۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ کوشش کراں گے کہ کسے دن ٹائم آصف بھائی نال بہیے تے ایہناں دی تھوڑی جیہی لائف جیہڑی گزری آ، 8، 10، 12 سال جیہڑے اوہناں جرمن شیفرڈ چ ہو گئے آ، اوہدا نکا جیہا کوئی نچوڑ کڈھ کے جیہڑا اپنے چینل دے ذریعے تہانوں دکھائیے کہ کیسیاں کیسیاں گلاں، کی کی تجربات ایہناں زندگی چ گزرے نیں۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ فیر اللہ حافظ۔